نبينا صلي على محمد. آخو سبحان اللہ، رل کے آخو صلی علی نبی، صلی نا اے بڑا ثواب ہے، صلی علی سفینا، صلی علی محمد، صلی علی علی کٹھیاں ہو گئی، حضور دی آمد ہو گئی، پورا عرش سے کٹھیاں ہو گئی، ایک بے کلے کیا دی آو حورو مرضی ہے تہاڈی، آو حورو گھر عمران دے جائیے نی، ہاشمی چند بن میلاد منائیے، بل پڑھتا آو حورو گھر عمران دے جائیے نی، ہاشمی چند دا سونا جشن منائیے نی، سلے پاسرے کے پورا دیل، یا بی بی یا مولائی، یا بی بی یا مولائی، رضیات المصطفی نور الہی، صلی علی دا ملک ترانہ گائے نی، ہاشمی چند دا سونا جشن منائیے، صلی علی نبینا، پچھلے آواز چیک کرو، مطلب کوئی سریلا ہوے، صلی علی شفینا، صلی پاس لے کے آدیل، اے شفیع الفدا رہنے، مرضی آلے تو یار، اے شفیع الفدا رہنے، عمران دے دل دا چین نور العین، ایندے نام دا پرچم گھر گھر لائے نی، ہاشمی چند دا ون میلاد منائیے، ان پڑھی دن ملاد، ہوں دسو مرے سنی پھر آگو آکو، آؤ سنو ملاد، وسیم عباس پیا پڑھ دے ملاد، ان پڑھی دن ملاد، ان بندے سن دن جی میں تسا سن دے بیٹھے ہو، اللہ دی قسم انجے ہوں دن ملاد، آج ہویا پاک ظہورے، آج ہویا پاک ظہورے، تاہی کل عالم وچ نور دل مسرور، اللہ صاحب رل گیا دن ہاں دل مسرور، اج ہویا پاک ظہور، تاہی کل عالم وچ نور دل
دل مسرور ہے دین سلام دا بانی ویکھ کے آئے نی ہاشمی چن دا سونا جشن منائے او سلے وسیم عباس ایک ہی بن گئی ایک ہی لگ گئی ہیں یہ میں پیچھے لگ گئی ہیں او جڑے پڑھتے ہیں ستی میں ستڑی نو آن جگا کملی والے آ میرے والد صاحب آدھے ہیں ستی ہوئی دن حوست ویک کملی والے کا پاد ویک اتو کملی والا آئے اس اوتری نو آ جگا طبیعت لگی ہے طبیعت لگی میرے بھی راوا جی سبحان اللہ سبحان